السلام علیکم جی سارے ویراں دوستاں نوں، کی حال چال اے میرے جان دے ٹوٹیو؟ سوشل میڈیا دے اُپر تہاں تصویر ویکھی ہوئے گی، ویڈیو ویکھی ہوئے گی۔ ایہہ وے جناب ٹک ٹاک دی مشہور و معروف سیلیبرٹی کوئین دارو۔ ایہدے جناب ٹک ٹاک تے 1 کروڑ توں زائد فالوور نیں تے پاکستان دے وچ چند ای ایسے ٹک ٹاکر نیں جنہاں دے 1 کروڑ توں زائد فالوور نیں۔ کراچی دی رہن والی اے تے مالک ایہدا جیہڑا وے اوہ جرمنی دے وچ برسر روزگار اے، جرمنی دے وچ کوئی جاب کردا اے۔ تے بندے ایہدے نے ایہنوں جناب آزادی دتی سی کہ توں ٹک ٹاک تے بہہ کے تے ویڈیو جنیاں مرضی بنا، لیکن کسے حد تک۔ ٹک ٹاک تے ایہنے ویڈیو بنانیاں شروع کر دتیاں۔ اک وقت ایسا آیا کہ ایہدے بندے نے امیگریشن دلوا کے تے ایہنوں جناب اپنے کول جرمنی بلوا لیا۔ تے اوتھے بڑے پیار محبت دے نال ہنسی خوشی جناب زندگی جیہڑی نا بسر کرن لگے۔ تے ایہنے آہستہ آہستہ، تہانوں پتہ اے کہ ٹک ٹاک نے اک نیا فیچر جیہڑا اے نا اوہ متعارف کروایا، لائیو ٹک ٹاک۔ تے ایہہ جناب اوتھے بہہ کے تے لائیو میچ ایہنے کھیڈنا شروع کر دتے۔ تے لائیو میچاں دے دوران ایہدی ملاقات، ایہدا سامنا اک پاکستانی نژاد برطانوی شہری عاصم بٹ اوہدے نال ہوئی۔ اوہ جناب گفٹر سی، اوہ ایہنوں گفٹ سینڈ کردا سی۔ تہانوں پتہ کہ جیہڑے لائیو ٹک ٹاک تے بیٹھدے نیں تے لوک اوہناں نوں گفٹ سینڈ کردے نیں، کوئی فلاور سینڈ کر رہیا اے، کوئی جناب لائن سینڈ کر رہیا اے، مختلف گفٹ جیہڑے نا سینڈ کرنے۔ تے بڑے بڑے مہنگے تے قیمتی جیہڑے نا اوہ عاصم بٹ صاحب نے جناب ایہنوں گفٹ سینڈ کرنے۔ تے ایہہ نا اوہدے طرف اٹریکٹو ہونا شروع ہو گئی، اوہدی طرف مائل ہونا شروع ہو گئی کہ میرے نال اینا پیار کردا وے، اینے مینوں گفٹ سینڈ کردا وے۔ ایہنے جی اپنے سابقہ ہسبینڈ جیہڑا جرمنی دے وچ رہندا سی، اوہدے کول لئی ڈیوورس۔ تے ایہنے جناب عاصم بٹ they نال کر لئی شادی۔ ایہنے اپنے بچے وی چھڈ دتے، اپنے فیملی نوں وی ایہنے چھڈ دتا، صرف اپنے گفٹر دی، اپنے سینڈر دی خاطر۔ یار، سوال ایتھے ایہہ بندا وے کہ توں جیہڑا کم کیتا وے، کیا توں اپنے بندے دے کولوں کوئی مجبور سیں؟ توں تنگ سیں؟ کیا تینوں پیار محبت نہیں سی کردا؟ کیا تیرے خواہشات پوریاں نہیں سی کردا؟ کیا تیرے بچیاں دے نال پیار نہیں سی کردا؟ اوہنے تینوں ایتھے وی عیاشی پاکستان دے وچ وی رہندیاں ہویاں دتی۔ اوہنے تینوں امیگریشن دلوا کے تے جرمنی لے گیا تے اوتھے وی تینوں پوری عیاشی دتی، تینوں بالکل جناب اپنا فری ہینڈ دتا۔ تے توں اس فری ہینڈ the اوہنوں ایہہ صلہ دتا کہ اوہنوں چھڈ کے تے توں عاصم بٹ they نال، جیہڑا برطانوی شہری، اوہدے نال، بزنس مین برطانوی، اوہدے نال شادی کر لئی۔ عاصم بٹ they پہلاں وی دو شادیاں ہوئیاں نیں تے ایہہ کوئین دارو دے نال ایہدی تیسری شادی اے۔ پیسے دے لالچ اور ہوس نے کوئین دارو دیاں کر دتیاں اکھیاں بند۔ تے ایہنے آخر عاصم بٹ they نال کر لئی دوسری شادی۔ جیہڑے بندے نے اپنیاں دو بڈھیاں پہلاں نہیں رکھیاں، اوہ تیسرا تینوں رکھے گا؟ اوہ سیانے کہندے نیں نا، جنی دیر تک لالچی زندہ، ٹھگ بھکھے نہیں مردے۔ عاصم بٹ we اک ٹھگ اے۔ اوہنے تینوں ٹھگیا اے، اوہنے تینوں لالچ دتا اے تے لالچ دے کے تے اوہنے تینوں حاصل کیتا اے۔ کیہڑا بندہ وے اپنا مخلص اینا کہ جیہڑا جناب کسے نوں بے تکے جناب اپنا گفٹ سینڈ کرے؟ سانوں نہیں اج تک کسے نے کیتے۔ بے شک اسیں بندے آں، سانوں نہیں کدی کسے نے گفٹ سینڈ کیتے۔ آفرین اے تیرے اُتے کہ اپنی توں ہسدی بسدی جیہڑی لائف اے نا، اوہنوں تباہ برباد کر دتا اے۔ توں لڑکیاں نوں اک غلط رستہ دکھایا اے۔ تینوں آپ ای پتہ اے کہ توں پبلک فگر ایں، لوک تینوں کنا چاہندے نیں، تینوں کنا لائک کردے نیں، تیری فین فالوئنگ اینی زبردست اے، تے توں ایہہ کم کر لیا، ایہہ گل کھلا دتا اے۔ ماواں مر جاندیاں نیں، پر اپنے بچیاں نوں نہیں چھڈدیاں، بچیاں دے نال لگ کے تے مر جاندیاں نیں۔ توں صرف عاصم بٹ واسطے اپنے بڑے پیارے بچیاں نوں، اور بچے وی ماشاءاللہ نظر آندے نیں، جیہڑے اسیں ویڈیوز دے وچ ویکھے نیں، بچہ 6-7 سال دا بیٹا وے اور کوئی 2.5-3 سال دی جیہڑی نا بیٹی اے۔ جے تینوں اپنے بچیاں دے نال پیار نہیں نا، تے تینوں عاصم بٹ they نال وی پیار نہیں ہو سکدا، تینوں صرف اوہدی دولت دے نال پیار اے، توں صرف دولت دی بھکھی ایں۔ ویڈیو دے وچ توں اینی حاجن تے نمازن بننی ایں، اینیاں چنگیاں گلاں کرنی ایں، تے اصلیت تیری ایہہ وے، نیچر تیری اینی گندی اے۔ اگر توں اچھی ہوندی تے ایہو جیہا کم نہ کردی۔ اوہ تیرا بندہ تے نہیں مر گیا، بندہ تے تیرا حیات سی، زندہ سی۔ اوہ تے جیہڑے بڈھیاں دے بندے مر جاندے نیں، اوہ دوسری شادی کردے نیں، یا جنہاں نوں ڈائیوورس بندے دے دیندے نیں، اوہ دوسری شادی کردے نیں، مجبور ہو کے کردیاں نیں۔ بڑیاں اسیں عورتاں ویکھیاں نیں، بڑیاں بہادر، بڑیاں دلیر، جنہاں اپنے بچیاں دی خاطر نوجوانی دے وچ وی شادی نہیں کیتی۔ ایس واسطے نہیں کیتی کہ میرے بچیاں نوں دوسرے بندے نے پیار نہیں دینا کوئی وی۔ تے توں اپنے بچیاں نوں چھڈ دتا۔ ایہو جیہا کم تے جانور وی نہیں کردے۔ کدی ویکھ جانوراں دا اپنے بچیاں دے نال پیار۔ اگر کوئی دوسرا درندہ یا دوسرا جانور اوہدے بچیاں تے حملہ کردا اے نا، تے اوہناں جانوراں دی ماں جیہڑی اے نا، اوہ اپنی جان تے کھیل کے اپنے بچیاں نوں بچا لیندی اے۔ اوہ کدی شیر وی حملہ کرے گا نا اک مرغی دے بچیاں دے اُتے، تے مرغی جیہڑی اے نا، اوہ شیر دے نال پنگا لے لے گی، شیر نال لڑ لے گی۔ لیکن تینوں اپنے بچیاں دا ذرا خیال نہیں آیا، اپنی فیملی the ذرا خیال نہیں آیا۔ کیا میں اپنی فیملی نوں بیک کر سکاں گی؟ کیا میں واپسی دا رستہ کھول سکاں گی؟ سارا کجھ توں تباہ و برباد کر دتا وے۔ اور پاکستانی خواتین دے واسطے توں اک داغدار دھبا بن گئی۔ میرے سارے دوست جیہڑے کوئین دارو نوں پسند کردے نیں یا کوئین دارو دے فالوور نیں، اوہ سارے ایہنوں ان فالو کرو، ان سبسکرائب کرو، ایس واسطے کہ اسیں وی بچیاں والے آں، اسیں وی گھردار والے آں، ساڈے وی گھر نیں، ساڈے وی اپنا فیملیاں نیں۔ ایہنے کوئی چنگا کم نہیں کیتا۔ اگر تہاڈے ماں پیو، تہاڈے گھر والے تہانوں اچھیاں سہولتاں دیندے نیں، تہاڈے ہر طرح دے چاء پورے کردے نیں، تے تہاڈا وی حق بندا اے کہ اپنے گھر والیاں دے اعتماد نوں، اوہناں دے بھروسے نوں، اوہناں نوں ٹھیس نہ پہنچاؤ، کدی اوہناں دا مان سمان گھٹاؤ نہ، کیونکہ اوہناں تہاڈے تے بھروسہ کیتا اے۔ امید کراں گا تہانوں میری اج دی ویڈیو پسند آئی ہوئے گی۔ اگر میری ویڈیو چنگی لگی ہوئے تے میری ویڈیو نوں لائک کر دینا تے میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو۔ اللہ حافظ۔